آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے، آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے، بہن آیا جے نجات دا سامان گناہ بخشاؤن واسطے، نوری چن چڑھے جدوں آسمان تے اے لگ جاندیاں پابندیاں شیطان تے، نوری چن چڑھے جدوں آسمان تے لگ جاندیاں پابندیاں شیطان تے، روزے داراں دا نہ کرے نقصان روزے تو رہان واسطے، روزے داراں دا نہ کرے نقصان روزے تو رہان واسطے، بن آیا جے نجات دا سامان گناہ بخشان واسطے، کڈا پیارا اے مہینہ لاجواب اے، اوے نیکی ایک کرو لکھ دا ثواب اے، کڈا پیارا اے مہینہ لاجواب اے، نیکی ایک کرو لکھ دا ثواب اے، کڈا پیارا اے مہینہ عالی شان، کڈا پیارا اے مہینہ عالی شان، نیکیاں کمان واسطے، بن آیا جے نجات دا سامان گناہ بخشان واسطے، اور جنوں ماہ رمضان دا احساس نہیں ایویں سمجھو ایمان او دے پاس نہیں، ایویں سمجھو ایمان او دے پاس نہیں، او غریب ہووے بھاویں خان، او غریب ہووے بھاویں خان، لوکاں نوں وکھان واسطے، بن آیا جے نجات دا سامان گناہ بخشان واسطے، اللہ اکبر۔